ملاد کر وقت ملانا ہے کہ نبی پاک کی امی جان کا ذکر ہے محبت نہ کرو کیوں اس کی آمد یار ہم نے بھی فرماندے نے میں امی جان دے نادا حج کیتا جس دیہڑے حج مکمل ہویا میں سکیا میرا مقدر کا ستارہ جا گیا مینوں ماں جان دی زیارت ہو گئی جدو زیارت ہوئی نا آپ فرماندے نے میں نہیں ویکھیا نبی پاک کے بچپنے دا عالم ہے امی جان نے حضور نے اٹھایا ہے جناب فرما رہی نے آمد یار اج میرے نادا حج کیتے میں تیرے تے ایویں راضی ہاں میرا دل کردا میں اپنا میٹھا محبت تینوں عطا کر دے ہن پڑھو رب رون کانے لایا اج آمینہ دے ویڑے اے گانے گان واسطے زبان نہیں ہے اے اللہ دا قرآن پڑھن واسطے نبی دی نعت پڑھن واسطے شادو رب رون کانے لایا اج آمینہ دے رب رون کانے لایا اج آمینہ دے اگلی گل بڑی مزدار ہے جنت چورا آیا جنت چورا آیا کاوڑ نبی دے سیرے جنت چورا آیا بالکل ایک دو بندے جیوندے آنے بھی جنت چورا آیا سون سے ہی پہ چلتا ہے تھوڑے واسطے جنت چورا آیا گاوڑ نبی دے سیرے اللہ اکبر ملاد مناوانگے ملے گا کی ملاد مناوانگے کی ملے گا آؤ ذرا سنو ملاد منائیے تے ملاد والا مل پہ